بھئی کچ تاج اچ سجیاں ای کچ راہندا اے، بن کدن نگینہ جاندا اے۔ اوئے ایویں یار منافق لوکاں دا، بن مقصد کینہ جاندا اے۔ تے ویکھ کے امر اصیلاں دا، دکھ منک توں سینہ جاندا اے۔ او جتی پوجھن کان وی پگ منگدا اے، رج جدن کمینہ جاندا اے۔ بھئی اسے بندے دے بھرم تے بھول ہوندن جیہڑا وانگ پہاڑ کھلووے۔ او انج ساجھ دا کوٹھا لم کے رکھیے، نہ مینہ جھکھڑاں وچ چووے۔ تے موتی قاسم جعفری سنگتاں دے، بندہ سوچ کے یار پرووے۔ اوئے اگ لائیے ایہو جہے بیلی نوں، جیہدا بندہ بندہ بیلی ہووے۔ بھئی جیویں نال اسیر دے اج کیتا ای، کوئی پہلی وار تاں نہیں نا۔ او تیرے حد کر سٹن دے بعد اچ وی پُنیا کردار تاں نہیں نا۔ او کجھ لج وی ہوندی نبھیاں دی، انج کردے یار تاں نہیں نا۔ او لبھ گئے نی ہور تاں لا لا کے میرے منہ تے مار تاں نہیں نا۔ بھئی ناہی علم جناب دے چالے دا، اسی بھل اچ یار مری گئے۔ او نہیں لٹیا راہزن رہبر دے، ہتھوں راہ وچ طیر لٹی گئے۔ اوئے ہسے ملک نہ دکھ ارمان تے گھاٹے، اسی اندرے اندرے پی گئے۔ او سنگ رل کے تیں جیہاں چبلاں دے، اسی اصل اچ خود چبلی گئے۔ بھئی توئے دل جیہی قیمتی شے لا چھوڑی، جس لاپرواہ دے نام اے۔ اوئے اوہدے دل اچ نوکراں جتنا ای نہیں، تیرا رب دی قسم مقام اے۔ او جینوں لاڈاں نال پیویندا وتیا ایں خالص اخلاق دے جام اے۔ اوئے اج اوہ بندہ جھلن گناہ سمجھیندا اے، تیری ذات دا درد سلام اے۔ بھئی او درد تھل دا ہک فریادی، رو رو فریاد کریندا ای۔ او متھے لگن دے واسطے ہتھ بنھ کے ہاڑے لا تعداد کریندا ای۔ اوئے اللہ جاندا اے درد دی قیمتی زندگی پیا غم برباد کریندا ای۔ او جس بندے توں نکھڑ کے سوندا ای نہ، اوہ کملا یاد کریندا ای۔ بھئی میری سک دے موتی پرکھ نہ سگیو، ناہی ذہن صراف تہاڈا۔ او میں تاں نبھی دے شرم توں کر چھڈیا اے ہر وعدہ معاف تہاڈا۔ تے آئی جدن دی غربت راہ سائیں تے، رہیا دل نہ صاف تہاڈا۔ او سارے جرم چا ساڈے ناں لائے نی، واہ واہ انصاف تہاڈا۔ بھئی تیتھوں اوہلا نہیں توں واقف ایں، میں بالکل نومی سادہ۔ او من لے تاں ہکو ہک عرضی اے، دیندا نہ تکلیف زیادہ۔ او انجے دو ترے دیہاں وچ واپسی دا کر میرے نال توں وعدہ۔ او پر چھڈ پردیس نوں وطن تے آ، او میرے وطناں دا شہزادہ۔ بھئی تیرے باجھ جہان تے لگدا ای کوئی نہیں، کڈھ اپنے ذہن چوں وہم اے۔ او جتھے دل لئی حلف چوا سکدا ایں، تیتھوں ودھ کے کوئی نہیں اہم اے۔ نہ کوڑیاں پھکیاں کیتیاں کر، پیا چون دھکیندا ٹائم اے۔ او سنگ راہ وچ چھوڑ نہ مخلص دا، رہو سجن زبان تے قائم اے۔ بھئی جیہڑے ہن سرمایہ زندگی دا، تھی او ٹر گئے دس دس کے۔ او ساڈا ادن دا اکھ دے پاک چنا، توں ودا ڈھاندا اے لہو رس رس کے۔ تے جیویں شیش محل وی ڈھہہ ویندن کچے ایریاں توں ہس ہس کے، او انج طیر حیاتی گل کیتی کم ظرفاں تے وس وس کے۔ بھئی آپوں ہسڑ کے جس نوں دل دیاں دسیاں، اسے پھد کمزوری لئی اے۔ اوئے ہتھ رکھ کے دکھدی رکھ تے اس من مرضی کیتی پئی اے۔ تے نی توں صاف نیاز ایں، کے کریے مجبوری لے دے گئی اے۔ اوئے ہر حال اچ توڑ نبھاون دی مڈھ لا دی عادت رہی اے۔